اج کیا ہوندے کہ سارا ایمان کوئی پختہ نہیں، اساں حضور علیہ السلام دے عشق دا نعرہ لیندے ہیں لیکن سارے اندر جڑا یقین ہے نا وہ کامل نہیں۔ رب دے محبوب نال عشق کرو ول پختہ یقین نال کرو کہ اگر مشکل ٹائم تے بلاؤ تو رب دا محبوب ضرور پکڑ دے۔ ایدی ایک وجہ پتہ کیا ہے؟ آج سارے سینہ دے وچ عشق مصطفیٰ دی کمی کیوں ہے؟ کیونکہ ساری تربیت نہیں کی گئی، ساکو ماحول نہیں ملا، ساکو ایسے لوگ نہیں ملے جڑے ساکو حضور نبی کریم علیہ السلام دے قریب کرنے میں۔ سب تو پہلا بندہ جڑا عشق مصطفیٰ ساکو اور ساکو عطا کر سکتا ہے وہ ماں ہے۔ اگر والدہ اپنی اولاد دی اچھی تربیت کرے، اچھے رستے تلاوے تو اولاد اچھی بن دی ہے، اگر برے رستے تلاوے تو اولاد بری بن دی ہے۔ آؤ جا مثالہ میں تھوڑے سامنے پیش کروں، یعنی آج دا موضوع میڈا آمد مصطفیٰ ہوتے اے ہے کہ سارے سینہ دے اندر عشق مصطفیٰ پیدا کیوں نہیں کیا اور ایک کینے تھی سی اور کڈن تھی سی۔ سب تو پہلا واقعہ گجرال علاقے دے اندر ایک شخص آئی جہاں دا نام ہے بشیر۔ اے واقعات میں اس وجہ تو سنا سا کیونکہ واقعے سن کے بندے دا دل میل تھی نہ اسے پاسے۔ عید متعلق ایک مثال لے سا، بشیر جڑا ہے کام کڑا کرندا ہے، ادھر روزی روٹی یہ ہے کہ روزانہ چاولاں دی ریڑھی لاونا، جتنا کماونا حق حلال کما کے تے بچوں دا پیٹ پالنا، اور جس ٹائم وہ شام نو واپس آوے تھکا ہویا ہوندا ہے، رب دے محبوب نو یاد کرندا ہے، یاد کر کے سامیندا ہے۔ وجہ کیا ہے کہ اس دی والدہ نے اس نو بچپن تو تربیت دیتی ہے کہ بچہ جتنا مشکل ٹائم آویں رب دے محبوب تے درود پڑھنا نہ چھوڑے، رب دے محبوب تے درود تو پڑھدا راویں پکریندا تو راویں رب دا محبوب ضرور تھاری پکار سن سی۔ وہ فرماندے کہ بچپن دے شروع میں 3 دفعہ پڑھدا وال 5 دفعہ وال میرے شوق وددا گیا میں ودھاندا گیا، حتیٰ کہ جس ٹائم میں بالغ تھیا میں 1000 مرتبہ درود پڑھدا ہوں، والے میرا معمول ہے۔ اور میری والدہ میں کو آکھا کہ بچہ جس ٹائم کو مشکل ٹائم آوے کسے دنیا دار دے دروازے تے نہیں، در مصطفیٰ تے حاضری دے میں رب دا محبوب تھاری مراد میں پورا فرما دے۔ وہ آدھے میرے یقین کامل ہے کہ میری والدہ سچ دی پئی، میں روزانہ درود پڑھا، ریڑھی لاواں، شام نو گھر واپس آواں، ایک دوار گھر آیا، میری بیوی میں کو آکھا کہ اے میرے سرتاج تیریاں بچیاں 3 اور 3 جوان ہو چکی ہیں، کیا انہاں دے بارے بھی کچھ سوچے؟ آخر اے بھی بچیاں جڑیاں ہیں انہاں دے بارے بھی اساں سوچنا ہے، رشتہ بھی کرنا ہے، تو بل انہاں دے بارے بھی کچھ سوچ، انہاں دے رشتے دے بارے بھی کچھ سوچ۔ وہ آدھا میری بیوی یہ گال کر کے سم گئی، لیکن میں ساری رات جاگدا رہا کہ مشکل ٹائم آ گئی ہے، میں غریب بننا، غریباں دی بچیاں کون گھندے، 3 بچیاں تو وہ جوان۔ وال میرے ذہن چاہے والدہ آکھا ہے جنہاں مشکل ٹائم آوے در یار تے حاضری دے میں تیری مشکل حل ہوئے، مصلی بچھایا، رب نو سجدہ کیتا، وال چاہی تسبیح تے پڑھنا شروع کیتا، رب دے محبوب تے درود پڑھدا رہیا۔ رات گزری، سویر تھئی، میں ریڑھی لائی، بازار پہنچا، بازار گیا نا وہاں کے ریڑھی کھڑی کی تھی، میں چاول تقسیم کرنا شروع کیتے، بازار دا سب تو بڑا تاجر جڑا سب تو بڑا تاجر ہے جڑا نظام میں سنبھالی پیا ہے، آج وہ بھی میری ریڑھی تے موجود ہے، وہ بھی آئے۔ میں کہ سردار جی تسا تو بڑے بڑے ہوٹلاں تے کھانا کھان دے وے، آج غریب دی ریڑھی تے وجہ کیا ہے، معاملہ کیا ہے؟ اسا کہ سائیں گلنا چھوڑ، میں کچھ چاول لے، چاول کھا دے۔ اس تو بعد سارے لوگ چلے گئے لیکن وہ تاجر نہ گیا۔ فرمایا بشیر ذرا نیڑے نہیں تھی دا، نیڑے ہویا جس ٹائم قریب تھیا او میں نادہ اے بشیر ایک عرض کراں، ناراض تو نہ تھی سیں، پوچھا عرض کیڑی، حکم فرماؤ۔ انہاں آکھا گال سائیں یہ ہے کہ تمہاریاں بچیاں جوان، بچیاں بھی 3، میرے بیٹے جوان، بیٹے بھی 3، اگر ناراض نہ تھی میں تو اپنی بچیاں دا رشتہ میں کو نہیں دے دا۔ اور تاجر جس ٹائم ایک گل کریں دے بشیر آدھا ہے سائیں تہاڈا مقام کتھا
زمانے دے امیر لوگ تسا بڑے لین لاڑ لوگ تہاڈے زمانے دے اندر لوگاں دے وچ نہ ہے بڑے شعور والے لوگ اسا تے غریب طبقہ ہیں ساڈے کول تے شے بھی کچھ نہیں اسا کیا دیسوں اسا کیا سانا رشتہ کرے سو لوگ آکسن اتنا امیر کبیر اتنا بڑا تاجر ہی غریب دے نال رشتہ داری کر دی سائیں ذرا سوچ سمجھ کے گل کر تو اگو تاجر کیا جواب رہندا ہے بشیر خود نہ آیا جس محبوب نال تے یاری رہی اسے محبوب آج من تیرے در تے بھیج سامعین محترم او تاجر آدھے ساری زندگی وظیفے کیتن چلے کیتن درود پڑھن یار دا دیدار تھیوے نہیں تھیا لیکن اے بشیر تو غریب ضرور ہیں لیکن تیرے اعمال ایسے ہی تیرے تعلق ایسا ہے آج تیرے تعلق دی وجہ تو آج اس تاجر نے بھی رب دے محبوب کا دیدار ہو چکا ہے والو کیا آدھے تاجر آدھے ہے بشیر گال ہے کہ میں تو کوئی جہیز بھی نہیں منگنا ایک مہینے دا ٹائم ہے تو ہی میں کر تیاری کر تو میں آساں تیرے کولوں بچیاں دا رشتہ گھن ویسا بشیر گھر گیا بڑا خوش ہے کہ بچیاں دا رشتہ ہو گئے رب دے محبوب نے مشکل ٹائم وچ مراد پوری فرمائی ہے جا کے بیوی نے دسا کہ ایویں معاملہ تو حل ہو چکا ہے تو بیوی آکھے ہن جہیز دا انتظام کتھوں کروں اتنا بڑا خاندان اساں تا چاند ٹکاں دے مالک ہیں چاند لیراں سڈیونیاں ہیں تو اگو آدھے بشیر آدھے کہ اس آکھے کہ میں جہیز گھننا نہیں تو اگو عورت آدھی ہے کہ چاہے نہ گھنے لیکن کوئی وقت ایسا ضرور آوندے کہ او سسوں بھی آدھی ان کے تے کو پیکاں کیڑی شے دیتی ہے اساں تا ضرور دیسو جتنا تھی سنسی اسی جگہ تے ایک شعر ہے کہ اے ڈاج جڑے اے بڑے مانگے پونے اے بیٹیاں جس ٹائم انہاں ڈاج ملتا ہے نا اے اس ڈاج دیاں بکھیاں نہیں ہوندیاں بلکہ اے والدین دی بہناں بھائیاں دی او محبت اور پیار دیاں بکھیاں ہوندیاں اور عزت دیاں بکھیاں ہوندیاں اسے مقام دو تے ایک شاعر نے شعر لکھا ہے تو میں آکے تو کو اسے حوالے نال بھی سنا چھوڑا کیونکہ آج اساں اپنیاں بچیاں بھی جہیز دیندے ہیں اساں اپنے رشتہ داراں دی بچیاں بھی تحفے طور تے جہیز دیندے ہیں تو بل اسے جگہ تے ایک شاعر نے لکھا ہے شالا زندگی دے وچ کہیں دے وی اے ہاتھ محتاج نہ ہوویں اساں ہیرے موتی نہیں منگدے بے شک بک راج نہ ہوویں تو دیکھ منور ماں پیو والے جے سر تے تاج نہ ہوویں پیچھے مائیں مار مکے دے شالا مانگ میں ڈاج نہ ہوویں پیچھے میڑے مار مکے دے شالا مانگ میں ڈاج نہ ہوویں نعرے خلافت نعرے حیدری سرکار قیامت سرکار قیامت سرکار قیامت سامعین محترم تو میں عرض کرندا پیا ہم بیوی نے آکھے کہ اساں جہیز لازمی دیونا ہے ایدہ انتظام ضرور کیتا ونجے تو شوہر نے سوچا کہ اتنی مال کو نہیں جائیداد کو نہیں کتنا جہیز دے سے وال یاد آیا کہ والدہ آکھائی مشکل ٹائم آوے تو در مصطفیٰ تے حاضری دے وال مصالحہ وچھایا رب نو یاد کیتا رب دے محبوب تے درود پڑھا صبح ہوئی بشیر وال ریڑی لائی بازار اچ گئے چند گھنٹے گزرے کیا ہویا ہے کہ ایک کار آئیے قریب آ کے کھڑی ہے فرمایا بشیر تیرا نام ہے جی ہاں میرا نام ہے تیریاں بیٹیاں دا رشتہ تھی ہے جی ہاں میریاں بیٹیاں دا رشتہ تھی ہے کیا اس واسطے جہیز چاہیے ہے جی ہاں انہاں واسطے جہیز چاہیے ہے تو ہاکو کہنے سا انہاں آکھا قریب تھی نال بٹھایا جڑا بیگ چایا ہے علماء لکھ دیں اس بشیر نے دسے
32 लाख रुपए उस दिते। आका साईं बे भी जरूरत हमें तो मांग गिनाए, जितना है सब कुछ दे दे सा। पूछा साईं इतनियां करम नवाजियां क्यों, इतनियां अतावा क्यों? न जान है, न पहचान है, न ताल्लुक है, न वास्ता है, न लैन है, न दैन है। आखिर क्या मामला है कि तुसा मैंने इतना कर्जा देने पे? उन्हें कहा नाना कर्जा तेरे नाल सारा नहीं, तेरे नाल सारा सौदा नहीं, सारा सौदा तो उस दरबार ही थी चुका है जिस दर को हर बंदे खैरात मिलती खड़ी। वो फरमाया कि साईं गल है सारी जिंदगी वजीफे कीते, चिल्ले कीते, सब कुछ कीता, लेकिन दीदार नहीं होया। बशीर आज तेरी वजह तू रात सोया अख बंद थई, दिल दी अख खुली है, रब दे महबूब तशरीफ गिना है। आके फरमाया सन्नल मोहब्बत करन दा दावेदार, सन्नल इश्क करन दा दावेदार आज अगर साले महबूब हैं तो वाले सारे हुक्म दे उत्ते अमल कर। सारा मुहिब है, परेशानी दे विच है, वांजू दी मदद कर, दी मुश्किल नु हल फरमा। वल पता चला अगर मामा चंगिया होवें तो वर रस्ते चंगे लेनी रब दे महबूब दे दर ते भेजनी है। वल ऐसा महबूब है मुश्किल वक्त आवने पुकारना थोड़ा सारा काम अता करनी देर नहीं करेंगे।